ماشاءاللہ جزاک اللہ۔ یہ تو تھے جناب والا نعت گو شاعر جناب تنویر اللہ شاکر صاحب، جو کہ عظمت خدا، عظمت مصطفیٰ، عظمت اصحاب، عظمت اہل بیت اور عظمت والدین اور عظمت مرشد سنا کر ہمارے دلوں کو منور فرما رہے تھے۔ دعا کرو رب ان کا پڑھنا اپنی پاک بارگاہ میں قبول فرمائے، آمین کہہ دیجئے، محبت کے ساتھ کہہ دیجئے آمین۔ اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا الناس قد جاءکم الرسول، فرمایا اے لوگو، اے انسانوں، اے انسانیت کا دعویٰ کرنے والوں، جاءکم الرسول، تحقیق میرا رسول تمہارے پاس آ گیا ہے، تحقیق رسول تمہارے پاس آ گیا ہے۔ بھئی توجہ ادھر کرنی ہے، رسول تمہارے پاس آ گیا ہے۔ دوستو رب کی بارگاہ میں عرض کی یا رب العالمین، آنے والے تو بہت آئے، آنے والے تو بہت آئے، مالک اس انداز میں بات تو نے نہیں کی، مالک تو نے اس انداز میں بات نہیں کی۔ اللہ نے فرمایا اے لوگوں سنو، آنے والے تو بہت آئے، اس جملے پر سبحان اللہ کہنے سب نے، آنے والے تو بہت آئے، اب وہ آیا جس کے آنے کی زمانے کو ضرورت تھی، وہ آیا جس کے آنے کی زمانے کو ضرورت تھی، وہ آیا جس کے لیے بے چین فطرت تھی، وہ آیا کہ نغمہ داؤد میں جس کے ترانے موجود تھے، وہ آیا کہ منتظر تھی جس کے لیے وادی بطحا، وہ آیا جس کی بشارت دے گے حضرت سیدنا عیسیٰ، وہ آیا کہ جس کی بشارت دے گے حضرت سیدنا عیسیٰ۔ دوستو میرے نبی کی شان، میرے نبی کی عظمت، اگر میرے نبی سر اٹھائیں رب آسمان کو عروج عطا فرماتا ہے، رب آسمان کو عروج عطا فرماتا ہے۔ میرے نبی زمین پہ بیٹھیں رب زمین کو سکون عطا فرماتا ہے۔ میرے نبی سر اٹھا کے بولے قرآن بنے، سر جھکا کے بولے حدیث بنے۔ توجہ کریں، میرے نبی سر اٹھا کے بولے قرآن بنے، سر جھکا کے بولے حدیث بنے۔ قدم اٹھائیں، آگا قدم اٹھائیں تو سنت بنے، قدم اٹھائیں تو سنت بنے، ارے قدم رکھیں تو جنت بنے، قدم اٹھائیں تو سنت بنے، قدم رکھیں تو جنت بنے۔ پھر ہمارے نبی کی شان، ہمارے نبی کی عظمت، ہمارے نبی کی شان براء البراء ہے۔ میرے نبی جسے محبت کی نظر سے دیکھیں وہ صحابی بنے، وہ صحابی بنے، جسے محبت کی نظر سے دیکھے وہ صحابی بنے۔ ارے جسے رب سے مانگے وہ فاروق اعظم بنے، جسے رب سے مانگے وہ فاروق اعظم بنے، جسے بیٹیاں عطا فرمائے وہ ذوالنورین بنے۔ آگے والے جملے پر آپ کا امتحان ہے، محبت نال بولو سبحان اللہ، سارے ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ۔ میرے نبی جسے رب سے مانگے وہ فاروق اعظم بنے، جسے بیٹیاں عطا فرمائے وہ ذوالنورین بنے۔ ارے میرے نبی، آگا میرے نبی جسے چومے وہ حسین بنے۔ میرے نبی تکبیر، نعرہ رسالت، جشن عید میلاد النبی، شان اہل بیت۔ میرے نبی جسے بیٹیاں عطا فرمائے وہ ذوالنورین بنے، اور میرے نبی جسے چومے وہ حسین بنے، جسے چومے وہ حسین بنے۔ آگے والا جملہ، آگے والا جملہ، اور میرے نبی جسے مصلی عطا فرمائے وہ ابو بکر صدیق بنے، جسے مصلی عطا فرمائے وہ ابو بکر صدیق بنے۔ پھر میں کیوں نہ کہوں کہ سارے یار نبی دے سونے نے، ہاں سارے یار نبی دے سونے نے، پر یار غار دیاں کیا بات ہے، سارے یار نبی دے سونے نے، یار غار دیاں کیا باتاں نے۔ اس لیے تو رب نے اعلان فرمایا اے لوگوں سنو، جو صدیق میں نے اپنے محبوب کو عطا فرمایا ہے، ایسا رفیق کسی اور کو نہیں عطا فرمایا۔ جو عمر اپنے محبوب کو عطا فرمایا ہے، ایسا عادل کسی اور کو نہیں عطا فرمایا۔ جو عثمان اپنے محبوب کو عطا فرمایا ہے، ایسا باغیا کسی اور کو نہیں عطا فرمایا۔ جو علی اپنے محبوب کو عطا فرمایا ہے، ایسا بہادر کسی اور کو نہیں عطا فرمایا۔ مالک نے اعلان فرما دیا اے لوگوں
सुनो, अगर मेरा महबूब अजमतों में बेमिसाल है तो मेरा महबूब यारों में भी बेमिसाल है। मोहब्बत के साथ बोले सुभान अल्लाह। चंद मिनट की हाजिरी, मोहब्बत के साथ बोले सुभान अल्लाह। मेरा महबूब अगर अजमतों में बेमिसाल है तो मेरा महबूब यारों में भी बेमिसाल है। अरे कुरान बेमिसाल है तो हबीब रहमान भी बेमिसाल है। कुरान बेमिसाल है तो हबीब रहमान भी बेमिसाल है। तो फिर मैं क्यों ना कहूं कि सारे यार नबी दे सोहने ने पर यारे गार दिया क्या बातां ने किता प्यार नबी नल बड़िया ने पर उनदे प्यार दिया क्या बातां ने किता प्यार नबी नल बड़िया ने पर उनदे प्यार दिया क्या बातां ने। ऐसी चढ़ी इश्क नबी दी मस्ती है, ऐसी चढ़ी इश्क नबी दी मस्ती है, सिद्दीक दी आला हस्ती है। चढ़ी इश्क नबी दी मस्ती है, सिद्दीक दी आला हस्ती है। अरे सुनो, सिद्दीक पाक की शान जो पहले खलीफा है जिनको मेरे आका ने मुसल्ले का वारिस बनाया है। चढ़ी इश्क नबी दी मस्ती है, सिद्दीक दी आला हस्ती है। अरे डंग मार के सप भी बोल उठया, डंग मार के सप भी बोल उठया, पहरेदार दिया क्या बातां ने। डंग मार के सप भी बोल उठया, पहरेदार दिया क्या बातां ने। मेरे आका की शान जिसे मेरे आका मुसल्ला अता फरमाए वो कौन बने? कौन बने? वो सैयदना सिद्दीक पाक बने। तो दोस्तों मेरे आका की अजमत, मेरे आका की शान बराउल बराए। एक शेर पढ़ूंगा, उसके बाद सना खान मुस्तफ़ा को दावा दूंगा। मोहब्बत के साथ बोले सुभान अल्लाह। फिर मैं क्यों ना कहूं कि फलक खूबसूरत सजाया न होता। हाँ फलक खूबसूरत सजाया न होता, किसे चीज दा इत्ते साया न होता। न ये अर्श कुर्सी न चंद तारे शबो रोज दे न गुंदे नजारे। हाँ न जिन्नो बशरते न कोई परिंदा, न जिन्नो बशरते न कोई परिंदा। हयाती ममाती न मोया न जिंदा, न हूरा न किस्से न आदम न हव्वा, न याकूब यूनुस न यूसुफ सुलेखा, न तख्तात ताजा दे न तख्तात ताजा दे सुल्तान होंदे, न तख्तात ताजा दे सुल्तान होंदे, न महल्ला देवाली न दरबान होंदे, न मिलदी किसे नो कदी जिंदगानी हवाए न होंदी दा होंदा है पानी। और रबीउल अव्वल दा ना ए होंदा महीना कोई न जानदा ओ मक्के मदीना। रबीउल अव्वल दा ना ए होंदा महीना कोई न जानदा ओ मक्के मदीना। न अर्शी न फरशी न खाकी न नूरी, न अर्शी न फरशी न खाकी न नूरी। हाँ न अर्शी न फरशी न खाकी न नूरी, न अर्शी न फरशी न खाकी न नूरी। मोहब्बत नाल बोलेंगे, न अर्शी न फरशी न खाकी न नूरी। अरे समाने ते हाँ समाने ते कुछ भी न होंदा ज़हूरी, समाने ते कुछ भी न होंदा ज़हूरी। किसे चीज दा इत्ते साया न होंदा जो रब ने मुहम्मद बनाया न होंदा। नारे तकबीर, नारे रिसालत, जश्न ईद मिलादुन नबी जिंदाबाद। आस्ताना आलिया चूरा शरीफ, आस्ताना आलिया चूरा शरीफ जिंदाबाद। किसे चीज का इत्तिसाया न होंदा जे रब ने मोहम्मद बनाया न होंदा। तो अब मैं अगले सना खान को दावा देता हूँ, जनाब इज्जत माब सना खान मुस्तफ़ा मोहतरम जनाब मोहम्मद अजहर चिश्ती साहब कि वो आएँ और नाते रसूल मकबूल सुना के हमारे दिलों को मुनव्वर फरमाएं। उनके आने से कबल जोरदार नारे का जवाब दीजिए। नारे तकबीर, मोहब्बत के साथ बोले यार, नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, हैदरी, नारे गौसिया, जश्न मिलाद मुस्तफ़ा सना खान मुस्तफ़ा। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाह पाक आपकी मोहब्बत को अपनी पाक बुलंद बारगाह में कबूल व मंजूर फरमाए और जितने सरकार के दीवाने मस्ताने महफिल को सजाए बैठे हैं, अल्लाह पाक इनके दिल को और इनके घर को
رحمتوں سے نور کی بارش سے مالا مال فرما. اور پیر صاحب کے سامنے آج مرشد جی سانو یہ سبق ملے ہے کہ اسی انشاءاللہ تعالی یہ نہیں کہ چند منٹ دا کہہ کے جنہ مرضی کر لیے انہیں 2 منٹیں چ بھی وہ گل ہے تے گھنٹے چ بھی وہ. ساڈا پیر راضی تے ساڈا رب راضی. مرشد والے بیٹھے جتے یار سامنے کہ پاویں بول تے پاویں نہ بول پیا پاویں بول پاویں بول تے پاویں نہ بول پیا اسا تینوں بلا گیا رہنا پاویں بول تے پاویں نہ بول پیا اسا تینوں بلا گیا رہنا کہ رسیاں منا دیا رہنا اساں تیرا مایا تیرا تے کچھ نہیں لینا او جو بھی قسمت دا لکھیا لینا کی ہویا مرشد کی ہویا تو سب بولن چھڑیا اساں ویکھن چھڑیا نہیں کی ہویا تو سب بولن نعرہ تکبیر نعرہ رسالہ جشن عید میلاد النبی آستانہ علیہ چورا شریف کی ہویا تو سب بولن چھڑیا تے سائیاں اساں ویکھن چھڑیا نائی کدی تے سونا یان سنے سی اوے اساں درد مدادیاں آہی بولی والے بولی بولن مرشد کہ بولی والے بولی بولن تے میں بھی بولا بولی او جنہاں نو یار بکل وچ ملدا او جنہاں نو پیر بکل وچ ملدا او جنہاں نو چورے والا بکل وچ ملدا تے او بولن ہولی ہولی تے او بولن ہولی ہولی عشق نبی میں آہ کہاں بے اثر گئی عشق نبی میں آہ کہاں بے اثر گئی ارے تڑپے جو ہم یہاں
تو مدینے خبر گئی، عشق نبی میں آہ کہاں بے اثر گئی، ارے تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی۔ اکو کلام اور میری حاضری مکمل۔ پتر کسے دا جمے تے اس ویلے، او دا باپ مٹھائیاں دے تھال ونڈدا ہے۔ پتر کسے دا جمے تے اس ویلے، او دا باپ مٹھائیاں دے تھال ونڈدا ہے، کیونکہ ونڈ ونڈی اندر ہوندے فرق لکھاں، ہر کوئی یار توفیق دے نال ونڈدا ہے۔ ونڈ ونڈ اندر ہوندے فرق لکھاں، ہر کوئی یار توفیق دے نال ونڈدا ہے، تے ساری اپنے طرف دی گل ہوندی کوئی وڈے مٹھائی کوئی مال ونڈدا ہے۔ قیامت ہوئی حضور دی جدوں ناصر، اللہ پاک سونا ماواں نو لال ونڈدا ہے۔ اور آمد دا کلام او دے چند اشعار اور میری حاضری مکمل۔ آ گیا کملی والا آ گیا، آ گیا آ گیا کملی والا آ گیا، آ گیا آ گیا کملی والا آ گیا۔ کملی والا آ گیا۔ اور فیصل بھائی نے گلی سجائی ہے، تے شعر بڑا پیارا ہے کہ گلیاں بازاراں وچ آقا نغمے آپ تے سجدے نے، گلیاں بازاراں وچ آقا نغمے آپ تے سجدے نے، اس دنیا دی ہر محفل دے وچ نعر آپ تے وجدے نے، نعرہ دنیا دی ہر محفل دے وچ نعر آپ دے وجدے نے، او جیڑا آیا محفل اندر، جیڑا آیا محفل اندر، دل دی مراد پا گیا، آ گیا آ گیا کملی والا آ گیا، آ گیا آ گیا کملی والا آ گیا۔ اج تو میرا محبوب ڈٹھا جن ویکھ کے چن شرماوے، اج تو میرا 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 محبوب نہیں ڈیٹا، او جنوں ویکھ کے چن شرماوے، ادھی راتی دن چڑھ جاوے، او جے سونا مکھ تو نقاب ہٹاوے، تے بجلی ڈر دی او یارا لشک نہ مارے، متا بے ادبی ہو جاوے، جڑا نہ ویکھے او سہکے، او جڑا ویکھ لوے وکھ
جاوے آزم ایڈا اور روپ مدنی دا او جدی چال نہ چلی جاوے او جدی چال نہ چلی جاوے کون آیا اج دنیا یتے ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر تے اج عجب بہاراں آئیاں تے جس نو حاصل کرن دی خاطر تے پیاں مکے وچ دعائیاں آدم لال حلیمہ لے گئی تے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں آقا دی آمد تے عاشقاں گھر نو خوب سجایا اے آقا دی آمد تے آقا دی آمد تے عاشقاں گھر نو خوب سجایا اے عید کرون لئی اسی ساڈی او نگاہ ہی نہیں جنہاں نو دید کرونی ہو سیدزادے بیٹھے نے سٹیج دی زینت نے اسی تے انہاں دا دردی دید ہو جاوے تے اسی کہنے ساڈے تو ساریاں بلاواں ٹل گئیاں عید عاشق دی ادو عید ہوندی جدو یار دی دید ہوندی عید کرون لئی مدنی ماہی او عید کرون لئی مدنی ماہی پر سارام چ آیا اے وسا گیا آ گیا آ گیا کملی والا آیا گیا سرکار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مدنی کی آمد سرکار کی آمد یاسین کی آمد مکی کی آمد طہا کی آمد مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ اور عبداللہ دے آمینہ نو ملیا ہے تے او دے مقدر نے تے جدہ لال ہے عبداللہ دے دل دا جانی بن کے رحمت آیا ہے آمینہ آکھے لال میرے دا کل دنیا اتے سایا ہے آمینہ آکھے لال میرے دا کل دنیا اتے سایا ہے جیڑا چولے دے وچ سجنوں جیڑا چولے دے وچ سجنوں چن نو رقص کرا گیا جیڑا چولے دے وچ سجنوں چن نو رقص کرا گیا آ گیا آ گیا کملی والا آیا گیا اور بہت پیارا شعر کہ واہ حلیمہ دی کلی سی ککھاں دی قدم رکھیا سرکار تے ہو گئی لکھاں دی واہ حلیمہ تیری قسمت رب نے کرم کمایا ہے تیرے تے بلکہ سارے تے واہ حلیمہ تیری قسمت رب نے کرم کمایا ہے تو تیری چولی تے وچ سن لے کل نبیاں دا سایہ ہے او کبے حلیمہ سادیا ہے کبے حلیمہ سادیا سونا میرے وقت جگا گیا آ گیا آ گیا کملی والا آیا گیا اور بابا حضور آخری شعر اور میری حاضری مکمل ہاں
اسی سارے کوئی نہ کوئی کسی نہ کسی پریشانی سے مبتلا ہے. اللہ تعالیٰ دے اے محبوب دا صدقہ ہی ہے, وہ خوشیاں ونڈن والا آیا ہے تے او دا مہینہ تے اے دے وچ سارے نے ہر چیز نو چھڈ کے تے او دے نال لو لا کے کی کہنا ہے کہ غم دے مارے خوشیاں مناون اج خدا نے سن لئی, غم دے مارے او لڈیاں پاون اج خدا نے سن لئی, پنج تن پاک دے یا حبداراں, پنج تن پاک دے یا حبداراں بزم نبی دی چن لئی, او پنج تن پاک دے یا حبداراں بزم نبی دی چن لئی, او پنج تن پاک دے یا حبداراں بزم نبی دی چن لئی, او جیڑا ہر چولے دے وچ, جیڑا ہر چولے دے وچ جن نو رس کرا گیا, آ گیا آ گیا کملی والا آ گیا, لے او یار حوالے رب دے اے میلے چار دناں دے, اس دن عید مبارک ہو سی, او جس دن پھر ملا. اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. پیر صاحب دی خطاب تو پہلا, خصوصی نعت تو پہلا ساڑھا جڑا درباری ذکر ہے اللہ وہ سارے رل کے کرا گے 5-7 منٹ, اس تو بعد آپ سرکار نو مائک پڑھاتا جائے گا. افضل ذکر اللہ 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 سلسلہ بیعت دا بھی سلسلہ جاری رہے گا انشاءاللہ. محفل تو فوری بعد جن نے بیعت ہونا ہوئے مرشد پاک حاضر نے تے بیعت ہو سکتا ہے. ایک مرتبہ محبت کے ساتھ بولیے سبحان اللہ. آجا مومن دیکھ ذرا ہر سمت فضا میں نبی نبی. محبت کے ساتھ بولیے آجا مومن دیکھ ذرا ہر سمت فضا میں نبی نبی, پیاروں کے لیے پیاری پیاری گلزیب ہوا میں نبی نبی. سبحان اللہ. پیاروں کے لیے پیاری پیاری گلزیب ہوا میں نبی نبی, حیدار میں اس پہ حیات نبی, پروانہ پل صراط نبی, مقدور نبی تقدیر نبی, بے بدل نبی بے مثل نبی. سبحان اللہ. مقدور نبی تقدیر نبی, بے بدل نبی بے مثل نبی, یاروں میں نبی تاروں میں نبی ساروں میں نبی, ہر مومن کے ہے ناروں میں نبی, قرآن کے ہے پاروں میں نبی. سبحان اللہ. نعرہ تکبیر.
नारे रिसालत, जश्न ईद मिलादुल नबी, आस्ताना आलिया चूरा शरीफ, आस्ताना आलिया चूरा शरीफ। बस 3-4 लफ्ज है हर मोमिन के गए नारों में नबी, हर मोमिन के गए नारों में नबी, रहमान की है सौगात नबी, बिन बादल के बरसात नबी। रहमान की है सौगात नबी, बिन बादल के बरसात नबी, काबे का जुम्बर नबी नबी, है अब्रे करम भी नबी नबी, सहरा का बाबा नबी नबी, हसनैन का नाना नबी नबी, सिद्दीक का आका नबी नबी, फारूक का आका नबी नबी, फारूक का आका नबी नबी, उस्मान का आका नबी नबी, अली का आका नबी नबी, सलात सलवात में नबी नबी, हिजरत की रात में नबी नबी। सुभान अल्लाह। सलात सलवात में नबी नबी, हिजरत की रात में नबी नबी, हर सच्ची बात में नबी नबी, हाँ हर सच्ची बात में नबी नबी, शुरफा की जमात में नबी नबी, शुरफा की जमात में नबी नबी, नबियों का प्यारा नबी नबी, मेरी आंख का तारा नबी नबी। नारे तकबीर, नारे रिसालत, जश्न ईद मिलादुल नबी, आस्ताना आलिया चूरा शरीफ। नबियों का प्यारा नबी नबी, मेरी आंख का तारा नबी नबी। तो अब आपके सामने मैं खिताब के लिए मुल्तमिस हूँ हजरत अल्लामा मौलाना पीर सैयद मोहम्मद आमिर अमीर रज़ा गिलानी साहब, आस्ताना आलिया चूरा शरीफ, वो अपने खिताब से आपके कुल्ब व अज़हान को मुनव्वर फरमाएंगे। उनके खिताब से कबल जोरदार नारे का जवाब दीजिए। नारे तकबीर, अल्लाह अकबर, नारे रिसालत, या रसूल अल्लाह, नारे तहकीक, नारे हैदरी, हैदरी, नारे गौसिया, जश्न ईद मिलादुन नबी, मिलाद मुस्तफ़ा।